دعوت خطاب دینا میرے محتر المقام میرے چاچو جان مولانا بشیر احمد صدیقی صاحب آف منڈی وار پٹن والے مولانا بشیر صدیقی صاحب آف منڈی وار پٹن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسول اما بعد فإن ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فأحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ہو الحی لا الہ الا ہو فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین اے اللہ رحمت می برسائے اے اللہ رحمت می برسائے نی نبی پاک مدینے آئے نی او سکے بوٹے پھر ہرائے نی اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی توں وار دیاں اج چانے خوشی دا چڑھیا نی اج چانے خوشی دا چڑھیا نی نبی پاک مدینے قدم دھریا نی اج چانے خوشی دا چڑھیا نی نبی پاک مدینے قدم دھریا نی سارا شہر مدینہ ٹھریا نی واورا ان کا اس بازار دیاں اے اللہ رحمت می برسائے نی نبی پاک مدینے آئے نی جدوں یکوتی کرتا پایا نی جدوں یکوتی کرتا پایا نی تھلے حامیم دی چادر دمکے نی اے اللہ رحمت می برسائے نی نبی پاک مدینے آئے نی صدق اللہ مولا ہر قسم دی حمد و ثنا تریف اللہ جل جلالہ و عمل مالہ دے واسطے اور بے شمار درود پاک امام الاولین والآخرین پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے ذات گرامی واسطے عزیز بھائیو بزرگو اللہ پاک دی جنی بھی تعریف کیتی جائے انہی کم اور تھوڑی
اور پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی جنی اطاعت فرما برداری اور سونے محبوب پیغمبر سے درود پاک بھیجیا جائے اونا ہی کم اور تھوڑا ہے۔ اللہ پاک نے بھائیو اپنے سونے محبوب پیغمبر نے فرمایا چار طبقے نے چار، پہلے طبقے تو جتے آئے عدل اور دوسرا طبقہ جتے آگے اور تیجا طبقہ ہے مارکیٹ قبریں جانا اور چوتھا طبقہ ہے جدوں حساب ہونا۔ بھائیو اللہ دے سونے محبوب پیغمبر نے 13 سالہ زندگی تینا مسئلے ہوتے لائی ہے، تینا مسئلے ہوتے، پہلی گال یہ ہے کہ اللہ ایک ہے، اللہ تلاوہ ہور کوئی کرنی بھرنی والا نہیں، کوئی مرادہ پوریاں کرن والا نہیں، کوئی اولادہ دین والا نہیں، کوئی رزق دین والا نہیں۔ کفار نے یہ بھی اعتراض کیتا کہ ایک رب ساری کائنات دی کیویں راکھی کرے گا، ساری کائنات دی حفاظت کیویں کرے گا، ساری کائنات دی ضرورتاں کیویں پوری کرے گا، ساڈے منن چ یہ بھی گل نہیں۔ دوجی گل کہ میں اللہ دا سچا رسول ہاں صلی اللہ تعالی علیہ وسلم، میں اللہ دا سچا رسول ہاں۔ ایتھے بھی اعتراض کیتا کہ کل ساڈیاں بکریاں چراوندے سو، رسول کیویں، اسی رسول وی تسلیم نہیں کرتے۔ تیجی گل کہ مر کے قبراں وچ جانا ہے، دوبارہ پھر اٹھنا ہے، ایتھے بھی اعتراض کیتا وَإِذَا مِتْنَا وَكُنَّا تُرَابًا، اس مٹی نہ مٹی ہو گئی، مٹی نہ مٹی رل گئی، پھر دوبارہ بھائیو انہاں تینا مسئلے تے اللہ دے سونے محبوب پیغمبر نے 13 سال لائے نے، لیکن کفار نے اعتراض کیتا۔ قسمت اپنی اپنی، نصیب اپنے اپنے۔ مولانا شیخ القرآن پڑھ دے ہندے سن، جتے لیٹے نے ہزارہ رحمت عطا فرمائے، فرماندے نے او لے گئے نی جنت کوثر نہرام، او لے گئے نی جنت کوثر نہرام، اے دوروں آون والے بد نصیب نبی دے چاچے، اور رب نے دور نکالے اوے عربوں عجموں شام عراقوں تے چانن گیائی اگیرے، اوے عربوں عجموں شام عراقوں تے چانن گیائی اگیرے، بد نصیب نبی دے چاچے اور رہ گئے نی ویچے ہنیرے۔ ایک دن انصار کٹھے، انصار سارے کٹھے ہوئے، انصار کٹھے ہوئے، انہیں 15-20 سال ہو گئے جہاد کر دیا کر دیا، اپنے کوٹھے بٹھلے تے اپنے مکان نہیں بنا سکے، تے ہن کچھ موقع ملے، ہن سارے کٹھے ہو کے تے اللہ دے سونے محبوب پیغمبر دے کول چلیے کہ انہوں نے کہیے کہ ایک نہر دا انتظام کرا دیو، نہر دے ذریعے پانی آئے گا، اپنے باغاں نوں لاواں گے، پہلیاں بیجاں گے، انگوراں دے باغ، کھجوراں دے باغ، اور پہلیاں بیجاں گے، یہ پکن گے، خوشحال ہون گے، اپنے ماٹے پالے موٹے جڑے نے وہ اپنے مکان بنا لیں گے۔ یہ سارے انسان جس اکٹھے ہو کے آئے نا، اللہ پاک نے یہ بھی ٹور پسند کی، فرمائے لِلْفُقَرَاءِ الْمُهَاجِرِينَ الَّذِينَ أُخْرِجُوا مِنْ دِيَارِهِمْ وَأَمْوَالِهِمْ يَبْتَغُونَ فَضْلًا مِنَ اللَّهِ وَرِضْوَانًا وَيَنْصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ هُمُ الصَّادِقُونَ۔ اللہ دے سنی محبوب پیغمبر نے دیکھا میرے بھائی انصار آ رہے ہیں، اج کوئی مطالبہ ہے، کوئی گل ہے، تے جس قریب آئے اللہ دے سنی محبوب پیغمبر فرما دے نے میرے بھائی انصار آج جو ہی تواڈے مطالبے نے میں اپنے رب کو پورے کرا دیاں گا، اپنے رب کو پورے کرا دیاں گا۔ انصار جس ایک گل سنی اللہ دے سونے محبوب پیغمبر دا سونا چہرہ دیکھیا تے زارو قطار رون لگ پے، انے کملیو او ایک پاسے باغ، ایک پاسے اپنے انگوراں دے کھجوراں دے کھیتیاں باڑیاں، ایک پاسے تمنا اپنی یعنی کہ مکاناں دی، تے ایک پاسے محبت اللہ تے اللہ دے رسول دی محبت، کملیو کیڑے پاسے پے، زارو قطار رون لگ،
زارو کتار رون لگ پے اللہ دے سونے محبوب پیغمبر جس ساتھ او ٹلے سن عام مطالبہ ہے تے جس ہن تہاڈا سونا چہرہ دیکھیا ہے تے سارے مطالبے سارے مطالبے بول گئے نے تے ہن ساڈے حق دعا کر دو اللہ ساڈی ای وی رنجت جڑی معاف فرما اللہ دے سونے محبوب پیغمبر نے اس طرح ہاتھ اٹھا لے نے یا الہی اے میرے بھائی انصار آئے نے یا اللہ انہاں دی دو وی تمنا ہے یا اللہ پوری فرما دے انہاں دی جو وی تمنا ہے پوری فرما دے حافظ صاحب اتے لکھ دے نے حضرت محمد لکھوی رحمتہ اللہ علیہ تفسیر محمدی دے اندر لکھ دے نے فرما دے نے سو سو وار اسی اے راضی کریے شکر ربانا ساڈی وانڈ محمد آیا او سرور دوہی جہانا او لوکاں دی دولت او مکدی مکدی تے اڑک نو مک جاوے او لوکاں دی دولت او مکدی مکدی تے اڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد مولا نال ملاوے او لوکی لے کر جامن گرانوں اوے اٹھ بکریاں تے گائیں اسی نال لے کر جاواں گے آز کوثر دا سائیں میں ایتھے دعا کرنا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے ساڈے ماشاءاللہ شیر پنجاب خطیب پاکستان حضرت مولانا منظور احمد صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے اسی طرح ماشاءاللہ حضرت مولانا حفظ ثناء اللہ یدانی صاحب ماشاءاللہ منڈی وار بٹن تو وہ بھی تشریف لے آئے نے الحمدللہ سارے ساتھی ماشاءاللہ کتاب سنیا جے اپنے دلوں دے جڑے نا ایمان روشن کریا جے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ